کربل وچ کون آدھج کربل وچ نقصان حسین کو کون آدھج کربل وچ نقصان حسین کو کون آدھج کربل وچ نقصان حسین کو شیطان یزید گلے رحمان حسین کو شیطان یزید گلے رحمان حسین کو سبحان اللہ ضرور پڑھسو، میری خاطر نہیں، تیرے بھائی پہلوان خاطر آئے بیٹھے ہو، ان دے واسطے ذرا محبت ناک سو سبحان اللہ ملک اللہ دیتا سائے ہر ایک شہر ہر ایک شہر بھائیو حد ہوگی بے حد انداز حسین ہر ایک کو ناز رسول کہے کہ رسول دناز حسین سامت قرآن سبحان بلیمان نہیں دی آواز حسین رسول دا سجدہ آدھا ہے در اصل نماز حسین تونی اے اذان حسین دی او برکت ہے اے اذان گواہ ہے آج تونی بن کفن دلاشا کربل بن تونی او جو لعامر دیکھو مسیح وچو قرآن گواہ ہے لجپال امام حسین کائنات چ عام حسین لجپال امام حسین کائنات چ عام حسین صبح شام حسین لب لب دے نام حسین صبح شام حسین
غیرت مند انسان حسین کو اے شیطان یزید گدے رحمان حسین کو اے سجن ویندے پین تے درد جدائیاں دے ڈٹی وینے تو دیکھ گئے کل دے دیوارہ وڈا پھر آگے رانا سعید والملک منظور چلا گئے اللہ میرے پھرا ملک منظور بھابی دی قبر دے کروڑا حرام تا فرماوے اجن اون دے زخم تازے ودیاں تے وال این جوان تیاری چکی تھی ہے ہندی جدائی ہے کہ ہجر 3 روپیہ پڑھ کے اجازت چاہسوں محبت والا کو جو سبحان اللہ سجنوں جلے سجن نکھڑ دن ڈول پندے دے کوکا نکل دن دھاڑی نکل دن تے ہی دے ہوتے حضور دا عاشق بولے ہجرے ہر ویلے تاکا یار دیا او بیٹھی رو کی اڈارا فالا بھیجا میں ڈٹھی گیا حال بیمارا یار بجوں میرا جیون کوڑے اتے اندر در ہزارہ جیویں بچھڑی کونج کتارا او سکھنا آپ تا نہیں نکھڑیا او ہر شنالو نکھڑی گے اللہ کہیں دے حال دے کیا او کو او کر بے اون در در سوا اون در در کو تقسیم کتے اون در در سال نکھڑی گے اکراول اتنا جلدی ہے او چردہ مال نکھیڑی تیری مونچھ تمادا سبحان اللہ لالا فرید ایمان نال جنہوں سجن ٹرنا وال سجنہ دے چنگایا یاد آنے ٹھیک ہے یہ تو آنے کمبے قبیلے دا آدھا ایرانا تے کو جتنے لاکھ ضرورت ہو منگا تو ہی میں اشارہ کر میں تیندو پیسے بھیجنا میں کہ یار تو دعا کی تھی کر محبت دی گال ہے اللہ سارے بھیرادی کا پردے رحمتہ نزول فرماوے آخری ربائی تیری مونچھ چماندہ ایتی دے او بھاوے کہے علوے میں رو پئیاں کوئی پتر حلے یا در کھڑ کے یا کاکر لے میں رو پئیاں کئی ڈاج ٹکے یا مانگ بھرے کہ کئی حال وڈے میں رو پئیاں کل کٹھا سب کت سے گیا گا تیرا نا جو اے میں رو پئی روان سکھا دیا ہے رو دے ہے رو رجا کے روان سکھا دیا ہے رو دے
پوچھتا نہالیا کے رونا سکھا گیا ہے اللہ ساڈی